أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله واللہ رؤوف بالعباد۔ لوکاں دے وچوں کئی اگو جنے جنہ اللہ پاک دے نال سودے کر لیتے نے، اللہ ساڈے اتے راضی ہو جائے۔ اللہ فرماندے نے محبوبا میں اے ہو جا لوگوں تے بڑا ہی مہربان ہاں۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ نبی پاک دا نام بار بار آئے گا، نبی پاک دا نام سن کے درود پڑھنا اے مسلمان اتے فرض ہے۔ دعا کرو اللہ پاک سانو زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمائے، اور درود پڑھنا مفتی دیاں نیکیاں مل دیاں نہیں، ایک تا نیکیاں مل دیاں نے، دوجا بندے نو نیند نہیں آندی۔ اللہ پاک سانو درود والی زبان عطا فرما دے۔ میرے تو پہلے ساڑی جماعت دے عظیم شاعر میرے ابا جی دے ہم اصل حضرت مولانا قاری محمد تاج الدین شاکر صاحب تواڈے سامنے نعت مبارکہ پڑھ رہے سن۔ دعا کرو اللہ پاک انہاں دی عمر اور حیاتی دے اندر برکتہ نازل فرمائے۔ اور بڑی خوش قسمتی دی بات ہے جس ہستی دے مرکز چو اسی جمع ہویا نا، انہاں نو سارا پاکستان جاندا ہے۔ قاری قرآن، بلبل قرآن، محدث زمانہ، حافظ الحدیث حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب، دعا کرو اللہ پاک انہاں دی حیاتی جو برکت فرمائے اور انہاں دا سایہ ساڑے ہوتے قائم دائم رکھے۔ تو دوستوں توانو پتہ ہے مرکزی جمعیت دی طرفوں صحابہ دی نموز دی خاطر، صحابہ دی حرمت دی خاطر، صحابہ دے فضائل دی خاطر اے پروگرام ہو رہے ہیں۔ دعا کرو اللہ سانو صحابہ نال سچا پیار نصیب فرما دے۔ صحابہ او سن جنہ ہوتے اللہ پاک راضی ہو چکے سن۔ اللہ پاک نے انہاں بارے اعلان کر دیتے سن، رضی اللہ عنہم ورضوا عنہم۔ اے میرے محبوبہ میں انہاں ساریاں تے راضی ہو چکے ہم اور سارے میرے اتے راضی ہو چکے نے، چاہے او فتح مکہ تو پہلے سن یا فتح مکہ تو بعد سن۔ اللہ پاک نے ساریاں دے بارے اعلان کر دیتا ہے کہ میں ساریاں تے راضی ہوں، تے جنہاں تے رب راضی ہو جائیں سانو انہاں دا ادب کرنا چاہیے، احترام کرنا چاہیے، کیونکہ سارا جہان بھی مل کے نا صحابی دے مقام نو نہیں پہنچ سکتا۔ بندہ ولی بن سکتا ہے، محدث بن سکتا ہے، نیک بن سکتا ہے، پر صحابی بن سکتا نہیں بن سکتا، کیونکہ نبی پاک نے تعاونہ کوئی نہیں۔ اس کر کے جنہ سرکار دا دیدار کیتا سی نا، اللہ نے سرکار دے دیدار دی وجہ کر کے معاف کر کے تے جیباں اندر جنت دے ٹکٹ پا دیتے سن، اور قیمتی اتنے سن۔ سونے نبی نے فرمایا اگر نہ آ مٹھ پر کے او دانیاں دی اللہ دے راہ جو وڑ دین تے اج دا بندہ
ਉਹ ਪਹਾੜ ਜਿਹੜਾ 13 ਕਿਲੋਮੀਟਰ ਲੰਬਾ ਹੈ ਉਹ ਸੋਨੇ ਦਾ ਬਣ ਜਾਏ। ਅੱਲਾ ਦੇ ਰਾਹ 'ਚੋਂ ਵੰਡਦੇ ਵੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਦੀ ਇੱਕ ਮੁੱਠ ਜਿਹੜੀ ਦਾਣਿਆਂ ਦੀ ਉਹਦੇ ਮੁਕਾਮ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਦੇ। ਦੁਆ ਕਰੋ ਫਿਰ ਅੱਲਾ ਸਹਾਬਾ ਨਾਲ ਪਿਆਰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਸਹਾਬਾ ਕਿਹੜੇ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੀਆਂ ਜਾਨਾਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਉੱਤੋਂ ਵਾਰ ਦਿੱਤੀਆਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤੀਆਂ, ਤਨ ਮਨ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਉੱਤੋਂ ਵਾਰ ਛੱਡਿਆ। ਔਲਾਦ ਵਾਲੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਕਾਰੋਬਾਰ ਵਾਲੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਆਪਣੀ ਦੁਕਾਨ ਵਾਲੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਆਪਣੇ ਜਨਾਬ ਮਾਮਲਾਤ ਵਾਲੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਬਲਕਿ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਸੌਦੇ ਕਰ ਲਏ ਨੇ ਤੇ ਸੌਦੇ ਵੀ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਤੂੰ ਸਾਡੇ ਉੱਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ, ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਜਾਨਾਂ ਤੈਨੂੰ ਵੇਚ ਛੱਡੀਆਂ ਨੇ। ਔਰ ਅੱਲਾ ਫਿਰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਸਹਾਬਾ ਦੀਆਂ 2-4 ਕੁਰਬਾਨੀਆਂ ਬਿਆਨ ਕਰਕੇ ਗੱਲ ਮੁਕਦੀ ਮੁਕਾਣਾ ਚਾਹਨਾ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक कोलों कबीला कारा वाले आ गए, अदल वाले आ गए। अल्लाह दे पाक पैगंबर नूं कहन लगे सोने सानू चंद कारी दे दिओ, सानू चंद कुरान दे कारी दे दिओ, मुबल्लग दे दिओ जड़े सानू आके वाद करन, सानू कुरान दियां तिलावतां करके सुनान, सानू तुहाडे फरमान सुनान, सानू दीन दे बारे दसन। अल्लाह दे पाक पैगंबर ने इन्हां नूं तां तोड़ दिता। इन्हां तो बाद अल्लाह दे पाक पैगंबर ने 10 बंदियां नूं तैयार कीता। 10 कुरान दे कारी कड्डे, 10 कुरान पढ़ने वाले अल्लाह दे पाक पैगंबर ने तैयार कर दिते। इन्हां दा मेरे नबी ने जड़ा अमीर बनाया है हजरत आसम बिन साबित नूं बना दिता। ऐ मेरे आसम आ 10 बंदे लै जा ते फला इलाके दे अंदर वाद करके आओ, फला इलाके दे अंदर तबलीग करके आओ ना। अल्लाहु अकबर। अल्लाह हजरत आसम ने 10 बंदे नाल ले लै। इन्हां बंदियां दे विच हजरत गुबैब बिन अदी भी मौजूद ने। इन्हां बंदियां दे अंदर हजरत अब्दुल्ला बिन दसना भी मौजूद ने। ये 10 बंदे अल्लाह दे दीन दी खातर जा रहे ने, इस्लाम दी खातर जा रहे ने। अल्लाह अकबर। अल्लाह ते रस्ते दे अंदर रजी नामी चश्मे ते पहुँच गए ते कबीला बनु लखयान इन्हां नूं पता लगा ना इधर अल्लाह दे पाक पैगंबर दे साथी आ गए ने, नबी पाक दे बेली आ गए ने। अल्लाह दे पाक पैगंबर दा कलमा पढ़ने वाले, मेरे नबी दे पीछे नमाज़ां पढ़ने वाले मेरे पाक पैगंबर दे सहाबा इत्थे मौजूद ने। इन्हां मेरे नबी दे सहाबा दा पीछा कीता ना ते पीछा करदियां रजीना मी चश्मे ते आ गए। सहाबा ने एक जगह ते बह के खजूरां खादियां सन, उन्हां दियां गुठड़ियां उत्ते पईयां सन। इन्हां नूं पता लग गया ये तां मदीने वाले ने, ये तां मदीने वाली सरकार दे कदम ने। इन्हां पैरां दे निशाना दा पीछा कीता ना ते सहाबा नूं लभ लिया ना। हजरत आसम बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु अपने बेलियां नूं लैके एक पहाड़ी उत्ते चढ़ गए ना। एक छोटा जा दर्रा उहदे उत्ते तशरीफ लै गए। हजरत आसम नूं एक कबीला बनु लखयान वाले कहंदे ने ओए आसम थल्ले आ जा, असीं तैनूं अमान दिन्ने आं, थल्ले आ जा। हजरत आसम कहंदे ने मैनूं काफरां दे अमान दी लोड़ कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह हजरत
آسم اپنے بیلیاں نو لے کے اتاں چلے گئے انہاں تیر چلاونے شروع کر دیتے نا حضرت آسم شہید ہو گئے نا 7 بندے اور شہید ہو گئے نا 2 بندے گرفتار ہو گئے حضرت خبیب گرفتار ہو گئے حضرت عبداللہ بن دسنہ گرفتار ہو گئے باقی سارے بندے شہید ہو گئے حضرت آسم جدوں شہید ہون لگے نا این کر کے آسمان والے منہ کر کے کہندے نے اللہ چھوڑیا میں جو تیری خاطر اپنی جان دین لگا ہوں یا اللہ میں تیری خاطر اپنی زندگی دین لگا ہوں اللہ میں دعا کرنا میری لاش دیاں حفاظتاں فرما دے کہوں جی رب تعالیٰ پھر حفاظتاں کر دے کہ نہیں اللہ پاک نو کہندے نے یا اللہ میں تیری خاطر جو جان دین لگا ہوں صحابہ نے اللہ دی خاطر اپنی جاناں دے دیتیاں کہندے نے یا اللہ کوئی مشرک میرے لاشے نو ہاتھ نہ لا سکے تے جدو بندہ رب دا بن جاندا ہے اور چونیاں دیا باچیا اللہ پاک دا جدوں کوئی بن جاندا ہے اللہ کہندے نے تو ساڈا ہو گیا ہے اسی تیرے ہو گیا کدی رب دا بن کے تاں ویکھنا کدی رب دے نال یاریاں لا کے تاں ویکھنا ایویں رب تو ہی دور دور تریا رہنا ایویں رب تو ہی دور رہنا اور رب تاں تینوں اڈیکدا رہندا ہے اور رب تاں انتظار کردا رہندا ہے اللہ اکبر اللہ حضرت خبیب نو قیدی بنا لیتا گیا نا عبداللہ بن دسنہ نو قیدی بنا لیتا گیا مکے دیاں منڈیاں دے اندر لے کے آ گئے حضرت خبیب نو حارث دے منڈیاں نے خرید لیتا نا کیونکہ خبیب نے حارث نو او جنگ بدر دے اندر قتل کیتا اندے منڈے کہندے نے اج تک قابو آ گیا ہے اج ساڈا دشمن قابو آ گیا ہے اسی اینو قتل کر کے اپنے باپ دے خون دا بدلہ لے لواں گے حرمت والے مہینے تے مکے دے اندر پتہ لگ گیا عاصم بن ثابت بھی شہید ہو گئے نے عاصم بن ثابت نے عقبہ بن ابی معیط دا نال پہلن دینے اللہ اکبر اللہ اللہ جو چاون کر کے مگا دین دینے یا اللہ ایتھے پہرے دار بھی کوئی نہیں گانا یا اللہ ایتھے چوکی دار بھی کوئی نہیں گانا عاصم دا لاشا پیا ہویا ہے یا اللہ کیویں بچاویں گا اللہ کہندے نے ویندے جایا جے بنے گا کی اور واد سبحان اللہ رب عالم اور واد سبحان اللہ رب عالم تے مکھیاں شاید کلائیاں لاش آسم دی کی حفاظت خاطر تے پہرے دار بٹھائیاں اور جے کوئی دشمن لاگے آوے اے زوروں ڈنگ چلاون مشرک ظالم فاجر پاپی تے ڈر دے مول نہ جاون اللہ پاک نے عاصم دی لاش دی خاطر مکھیاں گلا دیتیاں نا شاید دیاں مکھیاں آ گئیاں نا پہرے دار بن کے بہ گئیاں ایک کافران دی جرت نہیں عاصم دی لاش دے کول چلے جان آپ چو صلاح کرن لگ پہ گل بات کرن لگ پہ انج کرو انتظار کرو نا تھوڑا جا اڑیک لو راتاں ہو جان گیاں شاماں پہ جان گیاں مکھیاں اڑ جان گیاں اسی سر لاگے لے جاواں گے اللہ مسکران دے ہون گے میں عاصم دا جیوندا جاگدا رب اللہ جیوندا کوئی اللہ جیوندا جاگدا ہے نا اور رواں جاگدا میں کدی سوندا نہیں
ਜੇ ਰੱਬ ਸੌਂ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਉਹ ਰੱਬ ਕਾਹਦਾ ਹੋਇਆ। ਰਾਤ ਨੂੰ ਜੋ ਅਦਨਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲੋੜ ਪੈ ਜਾਏ, ਕਿਉਂ ਜੀ, ਰਾਤ ਨੂੰ ਜੋ ਕਿਸੇ ਨੂੰ ਲੋੜ ਪੈ ਜਾਏ, ਰੱਬ ਕੋਚਰਾ ਕੋਈ ਕੰਮ ਪੈ ਜਾਏ ਤੇ ਰੱਬ ਹੀ ਸੁੱਤੇ ਹੋਣ ਤੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਈਆਂ ਕੌਣ ਕਰੇਗਾ। ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਜੋ ਸੌਂ ਜਾਓ ਰੱਬ ਹੋ ਸਕਦਾ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਅਕੀਦੇ ਦੀ ਸਮਝ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਤੇ ਜਿੰਨੇ ਬਸ਼ਰ ਨੇ ਸਾਰੇ ਹੀ ਸੌਂ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ, ਨਬੀ ਵਲੀ ਸਾਰੇ ਸੌਂਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਸੌਂਦੇ, ਬਲਕਿ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਪੈਗੰਬਰ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम आप ने एक रात सफ़र कर रहे सन ते सुबह के करीब वेला हो गया। आप नूं थकावट बड़ी, आप फरमाते ने सानू कौन जगाएगा, ते सारे सहाबा ही थके सन, सारे ही चुप। आप फरमाते ने मेरा बिलाल किथे आ, सोने हाजिर आ। आप फरमाते ने बिलाल सुबह नमाज वास्ते न सानू तू जगावेगा। ते बिलाल कहते ने सोने तुसी हुक्म कर दिता, मैं मन के विखा दिता। ये नहीं आख्या कि मैं भी थका होया, गल नहीं की, बात नहीं की। अच्छा बिलाल कहते ने मैं फिर अज इधरों पो फुटदी है, इधर मुँह करके डाची नूं टासना लैके बह गया। बिलाल कहते ने नींद तो मैनू ही आ गई, सौं तो मैं भी गया। आंदे ने नींद सूली ते भी आ जाती, कोई आंदे ने पता नहीं किवें आंदी, पर मिसालां बनियां ने। बिलाल कहते ने मैं सौ गया ते अख कदों खुली, अल्लाह ते पाक पैगंबर भी सुते हुए ने, जेड़ा नबियां दा सरदार मुहम्मद करीम भी सुते हुए ने, जेड़ा बांगियां दा सरदार बिलाल भी सुते हुए ने, अल्लाह दे पाक पैगंबर दे सहाबा भी सुते हुए ने। अख कदों खुली जदों सूरज सिर दे उत्ते आ गया ना, अल्लाह दे पाक पैगंबर बेदार हो गए। आप फरमाते ने बिलाल किथे आ, बिलाल हरे सुते हुए ने, मेरे नबी ने आप जाके उठाया ना। यार बिलाल आ की कल दिता बिलाल, असां तां तैनूं बिठाया सी तू सानू जगावेगा, पर तू आप ही सुता पिया है। बिलाल कहते ने सोने जिहड़ी नींदर तुहानू आ गई वो तुहाडे बिलाल नूं ही आ गई है। मालूम हुंदा वली भी सौ जाते ने, मालूम हुंदा नबी भी सौ जाते ने, पर अल्लाह पाक फरमाते ने अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुजुहु सिनतुन वला नौम। इनका तर्जमा किए और रवां जागदा मैं कदी सौंदा नहीं, और राखी जागदी कराम अंग लाउंदा नहीं, और तू तां फिर भी साडे बूहे आउंदा नहीं। पढ़ ला इलाहा इल्लल्लाह, और मैनू मिलन दा लगदा कराया नहीं। कोई मसीते आंदा कराया लगदा या कारी साहब ने कोई टिकट रखी होवे, जिवें है ना किसी पार्क जो जाना हो टिकट, आज तुहाडे सामने स्विमिंग पूल बने हैं, इत्थे जाना हो तो की टिकट है ना, हर जगह से टिकट। सिनेमा जाना हो तो टिकट, मेले ते जाना हो तो टिकट, रब दे घर जुआन दियां टिकटां कोई नहीं। एसी लगे हुए ने, पखे चलते पे ने, पार्क चो जाके जनाब खज्जल हो रहे जे, पर पैसे दे रहे जे। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह कहते ने आए मैनू मिलन दा लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, और कोई चौकीदार बैठाया
نہیں اور تو تا پھر بھی ساڈے بوئے آیا نہیں پڑھ لا الہ الا اللہ کدی ویرا رب دے بوئے تے آئی جایا کرنا کدی بہی جایا کرنا او کہندا اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب گا کیوں شرمانا ہے لوکاں کول منگن لگیا تینوں شرم نہیں آندی رب کول منگن لگیا تینوں سنگا جاندیاں نے اللہ کہندے نے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب گا کیوں شرمانا ہے اور کیوں غیراں دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ اللہ سانو آپ دے کول منگن جوگا بنا دے اچھا اللہ کہندے نے میں جوندا جاگدا ربم یا اللہ تو کی کریں گا اوے آخر راتی میں برسایا آخر راتی میں برسایا تے لاشا سم روڑائی پانی دے چھال لاشا سمدی تے جنت وچ پہنچائی رات پہ گئی نا اے اڑیکتے پہنے انتظار کرتے پہنے اللہ پاک نے بارش نازل فرما دیتی نا بڑی تیز بارش اتنی بارش ہوئی نا پہاڑاں دے اوتے بارش ہوئی پانی تھلے آن لگ پیا نا انہیں سیلابی ریلا بن گیا نا آج میں پچھلے دنوں سوات دے دریا دے اندر سیلابی ریلا آ گیا ایک پورے خاندان بہا کے لے گیا نا ایویں پانی پہاڑاں دے اتوں لتا نا بڑی سپیڈ دے نال تھلے آیا نا حضرت آسم دا لاشا انہاں دے رستے اندر آ گیا اس پانی دے ریلے دے رستے اندر آ گیا نا اصل جو اللہ پاک نے آسم دی لاش دیاں حفاظتاں کرنیاں سن آسم دی لاش نوں پانی نے اپنے اندر لے لیتا نا سمندر دے اندر لے کے چلا گیا اللہ پاک نے آسم دی لاش دیاں حفاظتاں فرما دیتیاں حضرت مکے دے اندر نا عارض دے منڈیاں حضرت عبیب نو خرید لیا تے حرمت والے مہینے سن محرمی حرمت والا ہے نا دعا کرو اللہ سانو ان دی قدر کرن دی توفیق عطا فرمائے حرمت والے مہینے دا نا کافر بھی قدر کرتے سن تے مار دے کٹ دے نہیں سن قتل و غارت نہیں کرتے سن آج ساڑھے بیلی تھا آج ہی میں ویکھن دیا سا بلوچستان دے اندر ایک بی بی نے ایک بندے نال نکاح کیتا ہے حالانکہ ولی تو بغیر نکاح نہیں ہوندا ساڈا عقیدہ یہی ہے کہ ولی تو بغیر نکاح نہیں ہوندا لیکن اسلام نے ایہو جی سزا نہیں رکھی اگر کوئی غلطی ایہو جی کر لوے نا جانو مارن دا اسلام درس نہیں دیندا اللہ سانو اسلام نو سمجھن دی توفیق عطا فرمائے اے حرمت والے مہینے جو ماریا جا رہے تھے غور کرے آج کافر حرمت والے مہینے دا حیا کرتے سن کافر حرمت والے مہینے دا قدر کرتے سن حرمت والے مہینے سن اینا حضرت عبیب نو قیدی بنا دیتا نا کہندے نے حرمت والے مہینے گزر جان گے اسیم عبیب نو سوری اتے ٹنگ دیواں گے عبیب نو مار کے تے اپنے باپ دا بدلہ لے لواں گے اللہ اکبر اللہ تے جڑے قید خانے دے اندر عبیب نو قیدی بنایا گیا عبیب نو اس بی بی دے ایک بی بی ہے ان دا نام غالب زینب ہے ان دے گھر دے اندر قیدی بنایا گیا عبیب دے ہتھاں نو بیڑیاں مار دتیاں گئیاں نا پیراں نو بیڑیاں مار دتیاں گئیاں نا ہتھاں نو ہتھ کڑیاں لا دتیاں گئیاں نا اللہ اکبر اللہ حضرت عبیب کہندے نے بی بی مینوں آب شیری پلاویں بی بی
مینوں بتاں دا ذبیحہ نہ کھلاویں، میں بھوکا رہنا برداشت کر لواں گا پر میں حرام کھانا برداشت نہیں کراں گا۔ اللہ اکبر اللہ تے کہندے نے بی بی جدوں تیرا خامد مینوں مارن دا ارادہ کر لوے ادوں مینوں جناب دس دیویں، مینوں اترا دے دیویں، میں اپنی طہارت حاصل کر لواں گا۔ اللہ اکبر اللہ دن لنگ دے گئے نا، اے بی بی بیان کر دیے میں قیدی تاں بڑے ویکھے سن پر حباب ورگا قیدی نہیں ویکھیا نا، حباب نو میں ویکھ دی سام اندے جناب ہاتھ کڑیاں لگیاں ہوندیاں سن، بیڑیاں لگیاں ہوندیاں سن، میں ویندی ہونی سام انگوراں دا خوشا حباب دے منہ دے قریب لٹکدا پیا ہوندا سی، حباب انگور کھا رہے ہوندے سن، نہ تاں انگوراں دا موسم ہی ہوندا سی نہ مکے دیاں منڈیاں چوں انگور ہی لبدے سن۔ اور جڑا بندہ رب دا بن جاندا ہے اللہ پھر کوٹھڑیاں دے اندر بھی رزق دے بندوبست فرما دیندے نے۔ اللہ کر سکتا ہے۔ بی بی مریم اے جناب بند کوٹھڑی اندر نے اللہ نے اسے رزق دے بندوبست فرما دیتے۔ حضرت ارمی حضرت دانیال علیہ السلام نے بخت نصر نے قیدی بنا لے تے قید خانہ کیویں آ جناب پہلے قید خانے نہ تھلے تے خانیاں دی شکل چ ہوندے سن۔ حضرت یوسف علیہ السلام جڑی جیلے قید سن ایک بندہ وکھان دیا سی او لگ بگ 4 منزلہ تھلے تے خانے جتھے یوسف پیغمبر نو قید کیتا گیا پہلے اینجی ہوندا سی کنویں کھڈ کے نا انہاں دے اندر قید خانے بنائے جاندے تاکہ قیدی نس نہ سکے بھج نہ سکے۔ اللہ اکبر اللہ دانیال علیہ السلام قیدی بن گئے تے ارمیہ پیغمبر غالباً شام چونے تے اے جڑا علاقہ ہے نا یروشلم دا علاقہ ہے تے حضرت دانیال علیہ السلام قیدی نے اللہ پاک فرماتے نے ارمیہ میرا پیغمبر دانیال قیدی بنیا بیٹھا ہے یا اللہ کی کرنا ہے؟ اللہ فرماتے نے دے واسطے تو روٹی پکا دے۔ کی پکا دے؟ روٹی پکا دے۔ اللہ پاک جی میں بی بی مریم واسطے انتظام کیتا سی اوویں بھی کر سکدے سے پر اللہ پاک دسنا چاہتے ہیں جڑا ساڈا بن جاندا ہے اسی پھر اوندیاں خدمتاں نبیاں دے کولوں وی کروا دینے آ۔ ارمیہ پیغمبر نے روٹی پکا دتی نا، ہوا نے چکیا حضرت ارمیہ نو دانیال دے کنویں دے اوتے لے آ کے کھڑا کر دتا نا۔ ارمیہ پیغمبر نے دانیال نو روٹی پکڑا دتی نا۔ اللہ اکبر اللہ اللہ بندوبست کرے تینج بھی کر سکدا ہے۔ حضرت خباب مکے دی کوٹھڑی دے اندر نے حضرت خباب واسطے انگوراں دا انتظام ہو رہا ہے۔ اللہ اکبر اللہ تے ویرا غور کریم حضرت خباب قیدی سن دن لنگ دے گئے دن گزر دے گئے نا وہ بھی ویلا آ گیا اے حرمت والا مہینہ گزر گیا نا۔ وہ کہتے ہیں ان خباب نو سولی دتا جائے خباب نو سولی دتا جائے تے مکے تو باہر تنعیم نامی جگہ تے سولی گڑ دیتی گئی نا۔ حضرت خباب واسطے سولی گڑ دیتی گئی نا تاکہ خباب نو بن سکن۔ حضرت خباب دیاں لتاں سولی دے نال بن دتیاں گئیاں، حضرت خباب دیاں باواں بن دتیاں گئیاں، حضرت خباب دی گردن بن دتی گئی نا۔ آ سلیب جویں ہوندی ہے اینوں سولی آکھدے نے، آ جڑی عیسائیاں تے گرجیاں دے اوتے لگی ہوندی ہے انہاں دا مقصد ہے آنا عیسیٰ پیغمبر نو اندے اوتے جناب ماذ اللہ سولی دتا گیا اس کر کے انہاں نو اپنا مذہبی نشان بنا لیتا ایویں سولی کر کے ایتھوں سر بن دتا گیا ایتھوں باواں بن دتیاں گئیاں تھلوں لتاں بن دتیاں گئیاں نا۔ اعلان کرنے والا اعلان کردا بلکہ حضرت خباب نو سولی دین تو پہلے ایک بندہ کہندا یا
یار خبیب ذرا تصور دے اندر لے آنا، ذرا اپنے دل دے اندر سوچنا، تم کر بیٹھا ہوندا تیری جگہ تے اللہ دے پاک پیغمبر نوں چنی دتا جاندا، ذرا سوچنا۔ خبیب کہندا اوے سن لے ایک جان اگر ہزاراں جاناں وی ہوندیاں میں محمد دے قدماں تو قربان کر دیندا۔ کہندا نبی پاک نوں کنڈا وی نہ چبے تے خبیب اپنی جان قربان کرن لئی تیار بیٹھا ہے۔ سی آباد ایمان۔ حضرت خبیب نوں پوچھن والا پوچھدا خبیب کیا دین چھڑنا اگر اسلام چھڑ دیویں گا اسی تینوں بخش دیواں گے؟ خبیب کہندا جان جا سکدی پر محمد تو ایمان نہیں جا سکدا۔ خبیب کہندا دین چھڑ کے بھی جیا تے کیا جیا، دین چھڑ کے تا مینوں زندگی دا مزہ ہی نہیں آونا، دین چھڑ کے تا مینوں ساہ لین دا مزہ نہیں آونا۔ اے ویرا غور کری ہوئے دھیان کری، ایک کہندے نے خبیب کوئی آخری خواہش ہے گی اتنا دس، کوئی آخری دل دی تمنا ہے گی اتنا دس۔ خبیب کہندے نے خواہش نہیں ہے آخری ویلے دو رکعتاں نماز پڑھ لین دتیاں جان، آخری ویلے دو رکعتاں نماز پڑھن دی اجازت دیتی جائے۔ اللہ کو اکبر اللہ، تو چنگا بھلا ہو کے بھی نمازاں نہیں پڑھنا، تو جناب کہنا میں دکان چھڈاں تے نماز پڑھاں گا، تینوں کوئی کہے حضرت صاحب نماز پڑھ لو تو کہنا مولوی جی دکان کون سنبھالے گا، کاروبار کون سنبھالے گا؟ میرے خبیب آخری ویلا ہے کہندے نے مینوں دو رکعتاں نماز پڑھ لین دیو نا۔ اللہ کو اکبر اللہ، کہندے نے خبیب نماز پڑھ لیں۔ حضرت خبیب کھڑے ہو گئے، کہندے نے دل تاں بڑا کردا سی میں رب نال لمبیاں لمبیاں گلاں کرانا، آخری نماز دل بڑا کردا رب نال میں رو رو کے گلاں کرانا، دل بڑا کردا میں رب نال رو رو کے باتاں کرانا۔ پر خبیب کہندے نے میں سوچیا کافر کی سوچن گے، خبیب ڈردیاں نماز لمبی کیتی بیٹھا، اس کر کے خبیب کہندے نے میں جلدی نال نماز نو مکمل کیتا نا۔ حضرت خبیب نے سلام پھیر دیتا، میرے خبیب نو سوری دے اوتے بند دیتا گیا نا، گردن بند دیتی گئی، باواں بند دیتیاں گئیاں نا، لتاں بند دیتیاں گئیاں۔ اعلان کرنے والا اعلان کردا جنہیں نبی پاک دے کولوں بدلہ لینا آندے یار خبیب نو مار کے اپنا کلیجہ ٹھنڈا کر لو، جنہیں نبی پاک علیہ السلام نو دکھ پچاونا خبیب نو دکھ پچا لو نا، جنہیں غصہ کڈنا کڈ لو نا۔ اور ویرا غور کریم جوندا خبیب سوے مارے جا رہے نے میرے خبیب نو، برچیاں ماریاں جا رہی نے میرے خبیب نو، نیدے مارے جا رہے نے میرے خبیب نو، پتھر وجدے پینے۔ اللہ کو اکبر اللہ، ایک جوان سعید بن عمر دوڑتا دوڑتا وہ بھی اس مجمع دے اندر آ گیا نا، آگاندہ آج میں ویکھاں خبیب نو کیویں سوری دیتا جائے گا نا، یہ بھی آ گیا۔ حضرت خبیب نو ویکھن لگ پیا، حضرت خبیب دی شہادت نو ویکھیا نا، اللہ کو اکبر اللہ، وہ بھی ویلے آ گئے۔ حضرت سعید بن عمر مسلمان ہو گئے، حضرت عمر دا زمانہ، حضرت عمر حکمران بن گئے نا۔ عمر نو آ کے کہن لگا عمر رعایت دے بارے اللہ گلوں ڈریم، اپنی حکومت دے بارے اللہ گلوں ڈریم۔ عمر کہندے نے شہید پھر میں نال تھوڑا جا تاون کر دیوں، کی تاون کہندے نے او ہمت دا علاقہ میں تانوں اوتھوں دا گورنر بنا دینا وا، گورنر بن گئے نا۔ اے غور کریو ویرا او وی ویلے آ گئے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو ہمت چلے گئے مرکزی مسجد دے، عمر نے عوام نو کٹھیاں کر لیا، رعایا کٹھی ہو گئی، گورنر دا اقتصاب ہون لگا ہے۔ حضرت عمر کہتے ہیں تانوں تواڈے گورنر تو کوئی شکایت ہے تے بیان کرو، کوئی شکایت ہے تے اقتصاب ہو رہا ہے، کوئی ساڈا بھی اقتصاب ہوندا ہے، ساڈے حکمراناں دا بھی اقتصاب ہوندا ہے۔
دعا کرو اللہ ملک کے پاکستان اتے رحم فرما دے، کوئی چنگا حکمران دے وے۔ اچھا لوگ گلاں کر رہے ہیں، کہندے نے سانو 4 اندے اتے نا گلے نے، 4 شکوے۔ اچھا حضرت خبیب حضرت سعید کھڑے نے، حضرت عمر کہندے نے شکوے بیان کرو، شکوے بیان ہو رہے ہیں، حضرت سعید جواب دے رہے ہیں۔ تے آخری جڑا شکوہ سی نا، کہندے نے عمر جی آج تواڈے گورنر نوں بیٹھیاں دورہ پہ جاندا جی، آج تواڈا گورنر اکثر بیٹھا ہوندا اینوں پتہ نہیں کی ہو جاندا ہے، اینوں پتہ لگدا ہی نہیں، ایندے کول پوچھوں اینوں جنہ بھوتاں دا مسئلہ ہے یا اینوں مرغی دا مسئلہ ہے، اسی اندہ علاج کروانے ہم۔ عمر کہندے نے سعید کھڑا ہو جاتے جواب دینا۔ حضرت سعید کھڑے ہو گئے، کہندے نے عمر جی نہ تا مینوں جنہ بوتاں دا مسئلہ ہے، نہ مینوں مرغی دے دورے ہی پیندے نے۔ عمر جی دسنا تا نہیں سی، پر دسنے اس کر کے لگا تسی امیر المومنین جے۔ عمر جی مینوں بیٹھیاں او خبیب بن عدی دی شہادت والا منظر جدو اکھاں دے سامنے آ جاندا ہے، عمر جی پھر مینوں نہیں پتا لگدا مینوں کی بن جاندا ہے۔ اینا بے دردی دے نال میرے خبیب نوں شہید کیتا گیا۔ حضرت خبیب نوں اپنے بچے یاد نہیں ہے کہ خبیب نے اے نہیں آکھیا میرے تاں بچے نے، اے نہیں آکھیا میری تاں بیوی ہے، اے نہیں آکھیا میرا تاں کاروبار ہے۔ حضرت خبیب نے رب دے نال سودا لا رہا، وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ خبیب چاہتا ہے اللہ سونے سب کچھ چلا جائے پر ایمان نہیں جانا چاہیے۔ اللہ سونے زندگی تم دنیا دی زندگی 4 دیاڑے دی زندگی، یا اللہ اج تا میں شہید ہو جاواں گا، پر اللہ سونے مینوں نہ جنتاں دا وارث بنا دیویں نا، اللہ مینوں نہ جنتاں دا مہمان بنا دیویں نا۔ حضرت خبیب ان کر کے مجمع والے ویکھدے نے، کہندے نے اللہ سونے انہاں دے وچ تاں میرا کوئی اپنا ہے ہی نہیں۔ اللہم اکسہم عددا واقتلہم بددا ولا تبق منہم اغدا۔ یا اللہ انہاں نوں گن لے، اللہ انہاں نوں جان لے، اللہ میری جان دے دشمن نے، اللہ سونے میرا انہاں گنوں بدلہ لے لوینا۔ تے حضرت خبیب کہندے نے اللہ سونے میں جو تیرے نبی دی خاطر اپنی جان دین لگا ماں، یا اللہ انہاں تا میرا پیغام پہنچاونا کوئی نہیں۔ اللہ سونے میری خواہش ہے، دل دی تمنا ہے، اللہ سونے میرا پیغام میرے محمد دے تک پہنچا دے، یا اللہ میرا سلام میرے نبی دے تک پہنچا دے۔ تے اللہ تا قدرتاں والا ہے، اللہ جو چاہے کر کے وہ ہاتھ اتنا کر دیں۔ کوئی رب پیغام پہنچا سکتا ہے کہ نہیں؟ اللہ بڑا کچھ کر سکتا ہے۔ تے پتہ ہی کہنے والا کہن لگ اچھا با جاون مدینے، اچھا با جاون مدینے تے دیویں سنیا اج میرا مکے واڑیاں سوڑی دتا تے یار خبیب اج تیرا ایسے جرم تھی پھائلاون کیوں میں تیرے سنگ لائیاں، کیوں میں ایک رب پجندہ ایو قصور ہتائیاں۔ اوے تیرے نام تم اے محبوبہ لاکھوں کوئے جند وارام، کترے کترے قطرن میرے تے تامی مولنا حارام۔
حضرت خبیب نو ان کر کے سولی دے اتے ٹنگ کے تنے دا مار کے شہید کر دیتا گیا نا میرے خبیب شہید ہو گئے جنتا دے مہمان بن گئے اینا دے بارے تا قرآن کہندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون دوسری جگہ سے اللہ پاک فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون اللہ فرماتے ہیں ساڑھا خبیب ساڑھے گول آ گیا خبیب فوت ہو گیا میرے نبی مدینے جو بیٹھے نے اسامہ بن زید کہتے ہیں نبی پاک بیٹھے فرمان لگے نا وعلیک السلام وعلیک السلام اسی آکھیا سونے بندہ آیا کوئی نہیں جواب کینوں دیندے پہ جی آپ فرماتے ہیں مکیاں نے میرے خبیب نو شہید کر دیتا میرے نبی جلال جو آ گئے نا آپ وجد دے اندر آ گئے آپ فرماتے ہیں کون ہے جڑا میرے خبیب دا لاشا لگ کے آئے گا میں محمد جنت دیاں زمانتاں دینا وام چاند سے آپ کھڑے ہو گئے اے جناب دینے آرام کر دینے رات نو سفر کر دینے مکہ دے اندر پہنچ گئے نا تنیم نامی جگہ دے اتے پہنچ گئے 40 دن گزر گئے نے خبیب دا لاشا ایویں ترو تازہ ہے جی میں خبیب انہیں شہید ہویا خبیب دے لاشے دے وچوں ہون ڈردا پیا ہون گردا پیا اللہ اکبر اللہ پہرے دار بیٹھے ہوئے نے انہاں نوں بھی پتہ سی مسلمان آن گے خبیب دا لاشا لے کے جان گے اللہ اکبر اللہ اس صحابی چڑھ جاندا انہیں جناب شریف دے نالوں رسی کٹی نا سوری دے نالوں رسی کٹی حضرت خبیب دے لاشے نوں تاریا اونٹ دے اتے رکھ دے دیتا اونٹ دے اتے لاد لیتا نا مدینے دے راہ دے اتے بہ گیا تھوڑا جا دور گیا نا اینا پہرے دارانوں پتہ لگ گیا نا اینا جناب پچھا کیتا حضرت خبیب دا لاشا اون دوڑان دی وجہ کر کے گر گیا نا اس صحابی نے اپنے سر دا چھاپا لاگے ان کر کے خبیب دے لاشے دے اتے با دیتا نا تاکہ دشمنانوں پتہ نہ لگے حضرت خبیب دا لاشا پیا ہویا ہے اللہ پاک فرماتے ہیں بس بس خبیب دے لاشے دی تو ہی نہیں ہوئے گی خبیب دے لاشے نوں میں آپ ہی سنبھال لواں گا میں رب آپ ہی کافی ہو جاواں گا یا اللہ تو کی کریں گا اللہ پاک زمین نوں حکم دیندے نے اور زمین کھول جا زمین کھول گئی خبیب دا لاشا اندر چلا گیا نا اللہ پاک فرماتے ہیں زمین اتوں بند ہو جا زمین اتوں بند ہو گئی اینا جناب مکیاں نے اس صحابہ چکیا اللہ پاک نے حضرت خبیب دی لاش نو آپ ہی محفوظ فرما لیتا آسان سی آبا جنہاں سارا کچھ ہی میرے محمد دے اتو وار دیتا حضرت عبدالرحمن عوف کہتے اپنا مال دے دیتا بچہ دے دیتا بیوی دے دیتی خالی ہتھی ہو کے نا پیدل ہی تر کے مدینے آ گئے زور دی نماز سرکار پڑھائی آپ نے پیچھا ویکھیا عبدالرحمن صاحب کھڑے نے آپ فرماتے ہیں اوے عبدالرحمن آ گئے جی آقا جی آ گئے کیویں آیا کہندا سب کچھ لٹا کے آ گیا محمد تے ایمان بچا کے آ گیا وہاں کہتے شعیب رومی ورگے نا حضرت شعیب روم تو آئے سن ان آگے مکے نا کارخانہ لایا تھے بڑا مال کمایا جان لگے نا تے مکی کہندے نے شعیب اے سارا مال مکے اندر کمایا ہی آدھرام آپ دے کارخانے دیاں چابیاں دے دیں حضرت شعیب نے اپنے کارخانے دیاں چابیاں دے دیتیاں کہندے نے شعیب اسی تینوں مدینے نہیں جان دے وانگے تے شعیب کہندے نے آ میرا جڑا ترکش ہے تیران دے نال پریا ہویا ہے
تے اے تانوں بھی پتہ ہے میرا نشانہ بڑا پکا ہے، میں جے تسی میرا راہ روکو گے تے جنہیں میرے ترکش دے اندر تیرنے نے تو نے بندے ختم ہو جان گے، تے دے تسی میں نو جان دیو گے تسی میرا کارخانہ بھی سنبھال لیا جے، میرا سارا کچھ ہی سنبھال لیا جے۔ صحابہ نے سب کچھ ہی دے دیتا نا، دکانہ نہیں ویکیاں، کاروبار نہیں ویکے، اپنی اولاداں نہیں ویکیاں، اپنی زندگیاں نہیں ویکیاں نا، اسے کر کے تا اللہ پاک فرماتے ہیں رضی اللہ عنکم ورضوا عنکم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ میرے نبی دی جماعت میری جماعت ہے، اللہ کہتے ہیں میں انہاں نوں کامیاب بنا دیتا ہے۔ کیوں صحابہ دا قدر کرنا چاہیے نا، جنہاں نوں رب آکھے وہ کامیاب نے۔ آج تک کوئی کمی کمار اٹھ کے جو مرضی گل کر لوے، ان دی گل دا کوئی وزن کوئی مول، کوئی پاویں آپ دی اکیڈمی چو بہ کے، پاویں جتھے مرضی بہ کے، جو رب جو راضی ہو گئے تو دنیا نہ بھی راضی ہوئے تو گل کوئی نہیں۔ کچھ ایویں ہے نا، رب جو راضی ہو گیا اندر واسطے انہوں جن سے رب راضی ہو جائے، دنیا پاویں راضی ہوئے نہ ہوئے، دنیا دے راضی ہون یا نہ ہون نال کوئی فرق پیندا۔ اللہ کہتے ہیں میں راضی ہاں، میں راضی ہاں۔ صحابہ دیاں جڑیاں غلطیاں سن اللہ نے وہ معاف کر دیتی ہیں نہیں، انہاں دیاں غلطیاں والا جڑا کنڈا سی او ہولا ہو گیا تے نیکیاں والا کنڈا پاری ہو گیا۔ اللہ نے انہاں نوں کامیاب قرار دے دیتا ہے۔ وہ قرآنی شخصیات سن، اللہ نے قرآن دے اندر انہاں دا بے شمار مقامات تے تذکرہ کیتا ہے۔ اس کر کے اپنی زبان جو کوئی ایہو جا جملہ نہ کڈیا کرو جن دی وجہ کر کے صحابہ دی اہانت ہوئے، کوئی انہاں دی توہین ہوئے۔ اپنی زبان کو کنٹرول دے اندر رکھو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا یحبہم، آپ فرماتے ہیں الا مومن، میرے صحابہ نے صرف مومن ہی پیار کر سکتا ہے۔ آپ فرماتے ہیں ولا یبغضہم الا منافق، انہاں نال بغض رکھ سکتا ہے، منافق رکھ سکتا ہے، یعنی منافق صحابہ نال بغض رکھے گا، مومن صحابہ نال پیار کرے گا۔ اگے میرے نبی فرماتے ہیں یا اللہ جڑا تیرے صحابہ نال پیار کرے، جڑا میرے منن والیاں نال پیار کرے، یا اللہ میں تیرا نبی دعا کرنا تو اندے نال پیار فرما دے، تے جڑا انہاں نال بغض رکھے اللہ سونے تو اندے نال بغض رکھی، اندہ کھانا خراب کر دیویں۔ کیوں جی تسی صحابہ نال پیار کرو گے نا انشاءاللہ۔ اسی اس کر کے جمع کہ اسی صحابہ دے بھی وفادار ہیں تے اہل بیت دے بھی وفادار ہے جے نا۔ اللہ وفاداری تے اتے قائم دائم رہن دی توفیق عطا فرمائے۔ ٹائم بڑا ہو گیا ہے، میں انہی لفظاں تے اکتفا کرنا۔ اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔